اج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ جس دا عنوان سیدہ طاہرہ مطہرہ راکعہ ساجدہ محدثہ فقیہہ حافظہ قاریہ اور میرے پیغمبر دی محبوبہ میرے نبی دے باغ دی اندلیبہ سیدہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہا۔ اللہ تعالیٰ جتھے میری ماں لیٹی ہے او دی قبر دے اتے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے۔ میرے بھائی 17 رمضان نو میری اور تھوڑی ماں اس دنیا تو رحلت فرما گئیاں۔ میرے پیغمبر دے فوت ہون تو بعد اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 43 سال زندہ رہیاں۔ نبی علیہ السلام نے جدوں نکاح پڑھایا گیا ہے، صحیح بخاری دی حدیث ہے، عمر 6 سال دی ہے، 9 سال دی عمر دے اندر میری ماں جدوں آقا علیہ السلام ہجرت کر کے مدینہ پاک تشریف لے آئے، یکم ہجری جدوں ہوئی، یکم ہجری 9 سال دی عمر دے اندر میری اور تھوڑی ماں اماں جی عائشہ صدیقہ میرے پیغمبر دے گھر آ گئیاں۔ حضرت اماں جی عائشہ صدیقہ دی ماں ام رومان نے کھجورا نبیز کھلا کھلا کے حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جلدی بالغ ہو گئیاں تو نبی علیہ السلام دے گھر آئیاں، عمر 9 سال ہے تے 18 سال دی عمر دے اندر حضرت اماں جی عائشہ صدیقہ بیوہ ہو گئی۔ ہن اس 9 سال عرصے دے اندر ایک ذہین عورت دی ضرورت سی۔ نبی علیہ السلام دی زندگی اودوں 54 سال دی عمر ہے، لیکن آقا دی خلوت دی زندگی نو کیچ کرن واسطے ایک ذہین عورت چاہی دی سی، کیونکہ اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دے نکاح چاہیاں۔ اللہ اکبر کبیرہ، ادو نبی پاک دی عمر 25 سال تے ساڈی ماں دی عمر جڑی سی ادو 40 سال سی۔ اللہ اکبر، اماں جی خدیجہ گئیاں، بعد دے اندر اور بیوی میرے پیغمبر دے نکاح دے اندر آئی، پھر اس تو بعد اماں جی عائشہ صدیقہ آ گئیاں۔ جیڑا مقام، جیڑی عظمت، جیڑی فضیلت، جیڑی شان حضرت اماں جی عائشہ صدیقہ نو اللہ پاک نے عطا کی تھی وہ کسے بیوی نو عطا نہیں کی تھی۔ ذرا غور کیجئے، عائشہ بنت عبداللہ ابو بکر صدیق بن عثمان بن ابو قحافہ بن عامر بن عمر بن قاب بن سعد بن تیم بن مرہ بن قاب بن لوئی بن غالب بن فہر القرشی اما عائشہ دا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا سلسلہ نسب جیڑا ہے آمینہ دے لال دے نال جا کے مرہ بن قاب دے اتے جا کے ملدا ہے۔ امی عائشہ دی والدہ دا نام ام رومان ہے، بنت عامر بن عویمر ہے۔ امی عائشہ دی دادی دا نام ام الخیر ہے، بنت سخر بن عمر بن قاب بن سعد بن تیم۔ اما عائشہ دے دادا دا نام ابو قحافہ عثمان بن عامر ہے۔ امی عائشہ دے نانا دا نام جیڑا ہے وہ عامر بن عویمر ہے۔ امی عائشہ دا نام عائشہ ہے، لقب صدیق ہے، کنیت ام عبداللہ ہے۔ جدو اماں جی خدیجہ دی شادی ہوئی، ذرا غور کرو فرق، اماں عائشہ دی اماں خدیجہ دی جدو نبی نے شادی ہوئی ادو آقا محمد بن عبداللہ نے، تے جدو اماں عائشہ دے نال میرے آقا دا نکاح ہویا ادو نبی محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وسلم۔ پہلے جمعے تو ساڈا سپیکر کھچ ہویا، عبد المنان صاحب دھیان ہی نہیں کر دے دے۔ تو بہرحال ذرا غور کیجئے، سپیکر نالوں میرا آواز بہت ہے، ذرا توجہ فرمائیے۔ میں بات کرنا چاہنا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نکاح جدو اماں خدیجہ نہ ہویا ادو آقا محمد بن
عبداللہ سن تے جدو ماں جی عائشہ نہ ہویا ادو محمد رسول اللہ سن. منو کیڑے ویلے سید عطا اللہ شاہ بخاری یاد آئے رحمہ اللہ تقریر کر رہے نے مجمع چو ایک بندے نے سوال کیتا دسو جی اماں عائشہ دی شان ود دے یا اماں ختیجۃ الکبریٰ دی شان ود دے. ہن حضرت عطا اللہ شاہ بخاری بھی عطا اللہ شاہ بخاری سن رحمہ اللہ فرمان لگے جدوں اماں ختیجہ دا نکاح ہویا ادو نبی محمد بن عبداللہ سن تے جدوں حضرت عائشہ دا نکاح ہویا ادو آقا محمد رسول اللہ سن. جیڑا فرق محمد بن عبداللہ تے محمد رسول اللہ دا ہے وہی فرق شان ختیجہ تے شان عائشہ دا ہے. اور نبی علیہ السلام اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے ساریاں بیویاں دے وچوں میں کنواری سا, کوئی متعلق ہے کوئی بیوہ, ساریاں بیویاں چو میں کنواری ہاں. تے ویکھو نا رشتے دا انتخاب کرنے والا کون ہے, ذرا غور کیجئے. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا انتخاب کنے کیتا ہے؟ بولو, ڈائریکٹ اللہ نے کیتا ہے. حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے لما رأیت من النبی صلی اللہ علیہ وسلم, حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ان عائشہ تا انہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اریتو کے فی المنامی ثلاث لیال جاءنی, فرمایا لوگو بیکل مالک فی سرقت من حریر حاضی امرأتو کا فاکشف ان وجہی کا فیضا انتہی فاقولو ان یکو حاضا من اند اللہ یمزیہ. آقا علیہ السلام فرماتے نے عائشہ جبریل جیڑا ہے 3 دن میرے کول فی ثلاثت لیالن 3 راتاں رومال دے اندر تیری تصویر لپیٹ کے لے اندھا رہا ہے. فرمایا رومال دے اندر تے جدوں میں کھولنا سا عائشہ تو تے نال جبریل آندائی حاضی زوجتو کے فی الدنیا والآخرہ. اے سونیا محبوبہ ہے تیری عائشہ دنیا چوی بیوی ہے تے آخرت چوی بیوی ہے. سبحان اللہ سبحان اللہ. جبریل آن کے ایسرا رومال دے اندر حضرت اماں عائشہ دی تصویر نو لپیٹے ہے تے 3 راتاں نبی دے خواب دے اندر آندا رہا ہے. تے نبی دی خواب جڑی ہوندی ہے نا وہ اللہ دی وحی ہویا کر دی ہے. نبی دی خواب جھوٹی نہیں ہوندی بلکہ اللہ دی وحی ہوندی ہے. 3 راتاں جبریل آندا رہا ہے تے آن کے آندہ سی حاضی ویکھ میرے خدا دا انتخاب. تیری بیٹی دا رشتہ کوئی ایم پی اے کرے ایم این اے کرے, تیری میری بہن دا رشتہ کوئی نمبردار کرے کوئی ڈیرے دار کرے, میرے بھائی کوئی چودھری کرے کوئی پنڈ دا نائی کرے موچی کرے کوئی کائنات دے اندر کوئی چودھری کرے. میں صدقے جاواں صدیق تیری بیٹی دی عظمت دے کیا کہنے, او دے رشتے دا انتخاب کیتا تے عرشاں دے رب نے خود کیتا ہے. ہن جدا انتخاب رب کرے رب دا انتخاب غلط ہو سکدا؟ بولو بھی اللہ دا انتخاب غلط نہیں ہو سکدا. آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال. میں جڑی گل کرنا چاہنا وا اللہ اللہ آقا علیہ السلام نو جبریل آندے نے سونیا اے تھوڑی عائشہ بیوی ہے دنیا تے آخرت دے اندر تے اگوں میرے نبی نے کمال کر دیتی. میرا نبی رب دی وحی تو بغیر بولدا. بولو بولو. آقا فرماندے نے عائشہ تو زوجی فی الجنہ, دنیا دے لوگو عائشہ میری دنیا تے آخرت چی بیوی نہیں بلکہ عائشہ جنت بھی میری بیوی ہے. جنت بھی میری بیوی ہے. عائشہ جیڑی ہے جنت دے اندر بھی میری بیوی ہے. سبحان اللہ سبحان اللہ. آئیے ذرا غور کیجئے نا ایک دن نا ساریاں بیویاں صحیح بخاری دی روایت ساریاں بیویاں کٹھیاں ہو گئی ہاں کوئی بہ جاندیاں نے. اج اللہ دے رسول آن گے
اسی اللہ دے رسول کو مطالبہ کرنا ہے کس چیز دا؟ کیسرو کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے تے سانو بھی چاہیدا ہے آمینہ دے لال تشریف لے ہوندے نے ساریاں بیویاں جیڑیاں نے کٹھیاں ہو کے بیٹھیاں نے تے اللہ اکبر تے آقا فرماندے نے ویکھ کے خیر ہے اج کٹھیاں ہوئیاں اللہ دے رسول کچھ نہیں فرمایا جدو بیبیاں کٹھیاں ہون کچھ نہ کچھ تے یہ کتھے لیا بھی بیبیاں کٹھیاں ہوندے ہوئے کچھ نہ اللہ اکبر کبیرہ تے اماں جی عائشہ صدیقہ بول پئیاں رضی اللہ تعالی عنہ بول دیاں نے محبوب جی اینا نہیں دسنا میں دس دینیاں اسی اج کٹھیاں ہوئیاں وا کسرا تے کیسرو کسرا دیاں عورتاں زیور پاندیاں نے سانو بھی چاہیدا آقا فرماندے نے محمد دا کر تے دنیا دے مال دا مطالبہ میں تواڈے گھراں چ ایک مہینہ آونا ہی نہیں ایک مہینہ آونا ہی نہیں ہن ایک مہینہ نبی نے کتے گزارے ہے اما عائشہ صدیقہ دے حجرے دے اتے کمرہ ہے آقا نماز پڑھان دے نے سدھا کمرے چو مسلے تو کمرے 29 دن گزرے نا تے جگاں دے پیر اما عائشہ دے حجرے چاہ جان دے نے واہ ماں عائشہ میں تیری محبت تو بھی جگ وار دے وہ تو کوئی کلنڈر نہیں کوئی گھڑی نہیں کوئی تاریخ دسن دا سلسلہ نہیں تے آقا نے اما عائشہ دے حجرے چاہے قدم رکھے آئیے نا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو ماں جی عائشہ فرماندیاں نے سونیاں اجے اج 29 دن ہوئے نے تے آقا فرماندے نے عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دنہ دے بھی ہوندے نے ہائے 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 تے ماں عائشہ دا بستر ہے تے جبریل آسمان تو وہی لے کے آ گیا ہے آئیے ذرا غور کیجئے نا وہی لے کے آندا ہے میں قربان جاواں جو اللہ اما عائشہ تیری عظمتوں یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تردن اللہ تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن و اسرحکن سراحا جمیلا اگے سن لو فرمایا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا یا نساء النبی من یات منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا ترجمہ سن لو فرمایا لوگو اینو بند یار بند کر دے فرمایا لوگوں غور کیجئے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں ماں عائشہ دے بستر تے ہوندے نے جبریل وہی لے کے ادوں ہی آسمان تو نازل ہوندا ہے ترجمہ کیے فرمایا سونے اپنی بیویاں نو کہہ دیو اگر دنیا دا مالو منال چاہیدا ہے مال لیندیاں جاؤ نبی دے گھر چوں نکل دیاں جاؤ اگر آمینہ دا لال چاہیدا ہے پھر دنیا دا مال نہیں ملے گا اللہ اکبر تے عائشہ تمہیں جا کے اپنے باپ ابو بکر نو پوچھیا تینو مال چاہیدا کہ آمینہ دا لال چاہیدا اپنے باپ ابو بکر نو جا کے پوچھیا تینو مال چاہیدا کہ آمینہ دا لال چاہیدا تے اماں جی عائشہ کی فرماندیاں نے سونیا مینوں ایک گل دا جواب دے دیو قرآن حدیث سنن تو بعد میں اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا ہن میں تینوں حدیث سناواں تو آکھے میں مولوی نہ مشورہ کراں بھی حدیث مننی ہے کہ نہیں
تینوں میں قرآن سناواں تو کہے مولوی نہ مشورہ کرنا قرآن دی آیت مننی ہے کہ نہیں؟ میں دنیا دے سارے مولوی، دنیا دے سارے امام، دنیا دے سارے فقیر اما عائشہ دی جتی دی خاک کو قربان کر دیا حق پھر بھی ادا نہیں ہوگا. کیا حیثیت نہ مولویاں مفتیاں دی. ماں عائشہ فرما رہی ہیں ابو بکر صدیق نہ مشورہ. صدیق کون ہے؟ نبی تو بعد زمین دی دھرتی تے اگر نمبر ہے تو ابو بکر صدیق دا رضی اللہ تعالی. اور نبی دی زندگی صدیق دا فتوہ چلے ہے. ایک ماں آئی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم منو ہے مسئلہ تے دسیا جی. آپ نے فرمایا بی بی پھر آئی. میں ان فارغ نہیں پھر آئی. تے بی بی آندھی ہے محبوب جی اگر پھر آواں پھر تسی نہ ہو. فرمایا میں نہ ہوا تے سیدھی ابو بکر صدیق دے دروازے تے چلی جائی. نبی دی زندگی 17 نمازاں نبی دے مصلی تے کنے پڑھائیاں؟ ابو بکر صدیق نے رضی اللہ تعالی. نبی تو بعد اگر مقام ہے تے ابو بکر صدیق دے. تے ماں جی عائشہ فرماندیاں نے محبوب جی میں قرآن حدیث سنن تو بعد اگر میں ابو بکر دے دروازے تے جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا. اللہ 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 تے قرآن کی آندہ پیا واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں. فرمایا یا نساء النبی من یاتی من کن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین. فرمایا نی نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تھانو گناہ دا دوہرا میں عذاب دیاں گا کیونکہ تسی بیویاں نبی دیاں ہو. فرمایا وَمَن یَقْنُتْ مِنْکُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا. اے نبی دیو بیویو اگر تسی عمل چنگے کرو گیاں تے پھر تھانو تھوڑے عملوں دا اجر بھی میں دورہ دیاں گا. اگر گناہ کرو گیاں تے تھانو عذاب بھی دورہ دیاں گا. اگے آنا یا نساء النبی لستن امرأتن دی جمع نساء. اے نبی دیو بیویو لستن کا احد من النساء تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے. ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. فرمایا نبی دیو بیویو تھوڑے دروازے تے کوئی آئے نا وہ دینا نرم لہجے نہ گل نہیں کرنی. اللہ اللہ او دینا نرم لہجے نہ گل نہیں کرنی تے بہتا سخت بھی نہیں بولنا. بولنا ہے تے اچھے طریقے نہ بولنا ہے. اگلی گل وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. اے نبی دیو بیویو تسی عام عورتاں دی طرح بناؤ شنگار کر کے اپنے گھراں چوں باہر نہیں نکلنا. اللہ کین نبی دیاں بیویاں نو دے نے سمجھان امت دیاں عورتاں نو دے نے کیونکہ میرے نبی دی بیویاں جیڑیاں نے انہاں چینہ تقوی پوری کائنات دا تقوی کٹھا کر دیتا جائے تے ماں عائشہ دے تقوی نو نہیں پہنچ سکتا. اللہ اللہ ذرا غور کیجئے. اللہ اللہ فرمایا عام جہلیت دیاں گھر دے اندر ٹھہریاں رہو اپنے گھراں چ بند رہو تے جہلیت دیاں عورتاں دی طرح بناؤ شنگار نہیں کرنا. وَأَقِیمْنَ الصَّلَاةَ. اے نبی دیو بیویو اے جمع مؤنث دا سیغہ ہے. وَأَقِیمْنَ الصَّلَاةَ. نبی دیو بیویو نمازاں پڑھدیاں رہو. وَآتِینَ الزَّکَاةَ. تے زکاة بھی دیندیاں رہو. وَآتِینَ اللَّهَ وَرَسُولَهُ. اللہ تے دے رسول دی اطاعت کردیاں رہو. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت.
بے شک اللہ نے ارادہ کر لیا نبی دے گھر والے ہو تواڈے کولوں ناپاکی نو دور کرن دا فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ تھانو پاک کرنا چاہتا ہے پاک کرنا میرے بھائی اے قرآن میں پڑھے ہے یہ دے اندر جمع مؤنث دیاں ساریاں ضمیراں نے انہاں تو مراد نبی دیاں بیویاں نے تو لوکی یہ گل کہندے نے لو جی بیوی اہل بیت چ نہیں آندے نے کہ نہیں کیوں آندے نے پھر صرف حضرت فاطمہ حضرت حسن حضرت حسین حضرت علی یہ اہل بیت نے باقی اہل بیت نہیں میں کہا جے بیوی اہل بیت نہیں تو پھر اہل بیت ہے کون ہے بولو جدوں بھی آقا گھر تشریف لے ہوندے تے کی فرماندے السلام علیکم یا اہل البیت ہن کسے بیوی دی اولاد نہیں صرف اولاد اماں جی ختیجۃ الکبریٰ جو ہوئی ہے اور اس تو بعد ایک بیٹا حضرت اماں ماریا قبطیہ دے بطن جو پیدا ہویا وہ بچپن ہی فوت ہو گیا ہر بیوی دا حجرہ الگ سی ہر حجرت نبی دی کلی بیوی ہے تے جدوں آقا کار آندے نے السلام علیکم یا اہل البیت ہائے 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 اب ویکھ لے قرآن میں تیری عظمت تو قربان جاواں اللہ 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 فرمایا ذرا غور کیجئے میں جڑی بات دسنا چاہنا حضرت فاطمہ آئیاں حضرت حسن آئے حضرت حسین آئے حضرت علی آئے انہاں سارے انو کمبل دے اندر داخل کر لیا ہے تے آقا فرماندے نے اللہم ہاؤلائی اہل بیتی اللہ میرے اہل بیت نے تے حضرت اماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ کول بیٹھیاں نے تے آدھیاں نے محبوب جی میں اہل بیت جو نہیں فرمایا ام سلمہ تو تے اہل بیت جو ہے یہ میں انہاں نو بھی دعا کر کے اہل بیت شامل کر رہے ہیں تے کلی بیوی نو قرآن نے اہل بیت آتے ہیں حضرت ابراہیم کو جڑے فرشتے آئے سن پتہ ہے یہ کہ نہیں انہاں دا سورت ہود ہے اللہ میں تیرے قرآن تو لکھ بار قربان جاواں یہ فرشتے آؤندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوط نبی ابراہیم کو فرشتے ہوندے نے حضرت ابراہیم نے ویکھیا مہمان آگے نے بچڑا ذبح کیتا نال دے کمرے فرشتے بیٹھے نے تے نال دے کمرے جو بچڑا نبی نو بھی علم غیب نہیں آن والے فرشتے نے تے فرشتیاں نو بھی کوئی نہیں پتا بھی نال دے کمرے بچڑا ذبح ہو رہا بول دے نہیں کیونکہ حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز پہلے ہی بڑے سن کبھی ابراہیم نبی نے کلیاں کھانا نہیں سی کھادا انہاں دے گھر دے 4 دروازے سن جدھروں بھی مہمان آئے اگے جائے نا حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز بچڑا ذبح کیتا لے آ کے پن کے تلے اگے رکھے تے جھیڑے فرشتے نے وہ کھاندے ہی نہیں تے نوری ہمیشہ بولو نوری کھاندے نہیں تے نبی ابراہیم کمرہ آگے پریشان ہوئے فرشتے آندے نے قالوا لا تخف ابراہیم جی پریشان نہ ہو انا ارسلنا الى قوم لوط اسی قوم لوط تے عذاب لے کے آئے ہیں وامرأتہ قائمۃ فضحکت وبشرناہا باسحاق ومن وراء اسحاق یعقوب فرمایا سانو اللہ نے کیا جانا تے ہے یہ تساں لوط دی قوم تے عذاب لے کے تے ننگ دیا نا میرے ابراہیم نو پتر اسحاق دی خوشخبری دے دیا جے تے اگو اسحاق دے بیٹے یعقوب دی بھی خوشخبری دے دیا جے
تے جدو اینی گل ہوئی ہے تے حضرت اماں جی سارا حضرت ابراہیم دی کلی بیوی ہے اس طرح دروازے تے پچھلے پاسے کھلوتیاں نے تے ہس پیندیاں نے جدو یہ گل ہس پیندیاں نے آندیاں نے قالت یا ویلتا آلد وانا عجوز وہذا بالی شیخا فرمایا کیسی ہائے افسوس پریشان، فرمایا میں کمواری نہیں، میں کوئی جوان نہیں، میں بڑھیاں اولاد جنن تے قابل نہیں تے میرا خامد بھی بڑھا ہے۔ ان ھذا لشیء عجیب، ایک کتنی عجیب گل کر دیو، میں بھی باجاں میرا خامد بھی بڑھا ہے۔ قالو فرشتے ان کی آندے نے فرشتے قالو اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت۔ کلی نبی ابراہیم دی بیوی ہے تے فرشتیاں نے کلی بیوی نو اہل بیت آکھے ہے۔ ٹائم تھوڑا جمعہ دا میں زیادہ طوالت نہیں دینا چاہتا تے زیادہ میں حوالیاں وال نہیں پہنا چاہتا، ایتھے کلی بیوی نو کی کیا ہے تے جے بیوی اہل بیت نہیں تے پھر کون اہل بیت؟ اپنے باپ دے تے قرآن کے وچوں میری ماں عائشہ نو کڈ کے وکھا، کڈ کے وکھا۔ ہے ویکھ لے جتھے آقا آرام کر رہے نے وہ بھی حجرہ میری ماں عائشہ دا، 70,000 فرشتہ ماں عائشہ دے حجرے تے اج بھی اللہ دیاں رحمتاں لے کے نازل ہو رہے تے حجرہ کیڑا ہی ما بین بیتی و منبری روزتم من ریاض الجنہ۔ اور دنیا دے لوگو اے حجرہ جیڑا ہے تے منبر دا درمیانہ حصہ یہ سارا ہی جنت دا ٹکرا ہے۔ میں کیا عائشہ ماں عائشہ تیری عظمت تو قربان جاواں، ہر بندہ جنت دی خواہش کرتا ہے، جنت جان تے عمال کرتا ہے، جنت جان دی خواہش کرتا ہے۔ میں تیری عظمت تو قربان جاواں، رب نے تیرے حجرے نو ہی جنت بنا چھڑیا ہے۔ وہ کائنات لے آؤ تے صحیح، تیرے پونکن تے بکواس کرن نہ ماں عائشہ جنت چو باہر نہیں ہو سکتی۔ اب ویکھ لے نا ہر صحابی دی خواہش ہوندی سی کہ جدوں آقا دی واری ماں عائشہ دے گھر ہوئے تے پھر ہی تحفے لے کے جائیے۔ وہ گل دی سمجھ آ رہی جے کہ ماں عائشہ دے گھر واری ہوئے تے اسی تحفے لے کے جائیے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول حضرت اماں جی ام سلمہ نو دو گروپ سن بیویاں دے، ایک گروپ ماں عائشہ دا سی، دوجا گروپ اماں ام سلمہ دا سی۔ ایک دن اماں جی حفصہ حضرت عمر دی بیوی بیٹی انہاں نے آپس دے اندر بہ کے مشورہ کیتا تے ام سلمہ نو بھیجیا، ایک گروپ علیحدہ سی حضرت اماں جی ام حفصہ دا تے حضرت عمر نے کیا سی حفصہ تو عائشہ دی عظمت دا تو مقابلہ نہیں کر سکتی کیونکہ عائشہ نہ میرا محبوب سب تو زیادہ پیار کرتا ہے، تو بیٹی عمر دی ہے لیکن عائشہ دی عظمت نو نہیں پہنچ سکتی۔ پتہ ہے حضرت عمر نے اپنی خلافت سے ساریاں بیویاں دا 10-10 ہزار درہم وظیفہ لایا تے ماں عائشہ دا 12,000 لایا۔ سوال کرنے والے سوال کیتا ساریاں دا 10 ماں عائشہ دا 12 کیوں؟ فرمایا میری ماں عائشہ نا آقا بڑا پیار کر دے سے نبی دے پیار دا 2,000 درہم زیادہ کیتا ہے کیونکہ نبی یہ دینا محبت کردہ رہے۔ تے ماں جی عائشہ صدیقہ نے نبی دی خلوت بھی نوٹ کیتی ہے، جلوت بھی نوٹ کیتی ہے تے اماں جی ام سلمہ ہوندیاں نے تے آندیاں نے محبوب جی جدوں عائشہ دے کر ہوندے ہو ادو ہی لوگ تحفے تحائف بھیج دینے تے میرے محبوبہ یہ لوکاں نو ایک گل کہو نا جدوں ساڈے کر تھوڑی واری ہوئے ساڈے کر ادو بھی تحفے بھیجن۔ اماں جی ام سلمہ نے کنو کیا ہے آمینہ دے لال نو کیا ہے تے آقا فرماندے نے ام سلمہ لا توزینی فی عائشہ
لا توزینی فی عائشہ ام سلمہ منو عائشہ دے بارے چ دکھ نہ دے فإنہ ما انزل علی الوحی وانا فی لحاف امرأۃ من کن غیرہا عائشہ دے بارے چ ام سلمہ منو دکھ نہ دے کیوں میں اس وقت تک جبریل میرے تے وحی لے کے آتا ہی نہیں جب تک میں عائشہ دے بستر تے جاندا نہیں جبریل بھی وہی لے کے آندا ہے تے بستر عائشہ دا ہوندا ہے حجرہ ماں عائشہ دا ہوندا ہے ایک دن جگاں دے پیر فرماندے نے عائشہ اے سامنے دروازے تے جبریل کھڑا ہے تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہائے ہائے آقا علیہ السلام نو اماں جی عائشہ فرما دیا نے سونے جبریل وعلیک علیک السلام اللہ اللہ جبریل آیا تے رب دا سلام لے کے آیا اوے پتا جے نا آخری ایام میں میرے آقا بقیع دے قبرستان چ جاندے نے دعا کرن تے اماں جی عائشہ بھی دبے دبے پیری پیچھے پیچھے جاندیاں نے کہ آقا علیہ السلام کسے ہور بیوی دے کر پتہ نہیں چلے نے تے جبریل آیا باہر کھڑا ہے تے نبی پاک نو اٹھا کے بقیع دے قبرستان چلا گیا میرے نبی نے دعا کیتی ہے اور دنیا دے لوگوں جس قبرستان میرے نبی نے دعا کیتی اللہ نے اس قبرستان نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے جس جگہ تے نبی لیٹے ہیں اللہ نے اس جگہ نو روضۃ من ریاض الجنہ بنا دیتا انگلی اٹھائی چند دو ٹکڑے کر دیتا ہے جنہ گلیاں چ نبی دیاں تلیاں لگیاں رب نے کہا لا اقسم بہذا البلد وانت حلم بہذا آپ دعا کی تھی واپس ہوئے تے اماں جی عائشہ بھی پیچھے ہی گئیاں سن تے ماں جی عائشہ کالی کالی جلدی جلدی آ کے بستر تے لیٹ گئیاں تے آقا علیہ السلام تشریف لے آئے تے آقا فرماندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا ہاں تے ساتھ تینوں چڑھیا ہے تے میرے مگر گئی سے اماں عائشہ چپ نے فرمایا عائشہ دس میرے مگر گئی سے تے اماں عائشہ چپ فرمایا عائشہ دس دے نہیں تے جبریل دس دے گا تے باہر نظر ماری نا تے حجرے تے سامنے دروازے تے جبریل کھڑا ہے فرشتیاں دا سردار کھڑا ہے تے آقا فرماندے نے جبریل اندر آ جا فرمایا محبوب جی عائشہ دا سر ننگا ہے میں اندر نہیں ہونا اور لاہوریا جدے سر دے دوپٹے دا حیا فرشتیاں دا سردار جبریل کرے تو کیوں نہیں اودی چادر دا حیا کردا تو میری ماں عائشہ دے دوپٹے دا حیا کیوں نہیں کردا جدا حیا عرشاں دا جبریل کرے سونیا میں اندر نہیں آنا پہلو اماں عائشہ نو کہو کہ اپنا سر ٹک میری ماں عائشہ صرف انسانہ دی ماں نہیں فرشتیاں دی بھی ماں ہے اللہ اللہ ایک دن نا حضرت فاطمہ تے حضرت عائشہ بیٹھیاں نے تے فاطمہ دیا نے ماں جی ویکھیا جے میری عظمت میں بیٹی نبی دیاں تے بیوی علی دیاں ہائے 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 میں بیٹی نبی دیاں تے بیوی علی دیاں میری ماں دا نا ختیجہ تھوڑی ماں دا نا ام رومان ہے میرے باپ دا نا محمد الرسول اللہ تھوڑے باپ دا نا ابو بکر صدیق ہے تے جڑا ماں عائشہ نے جواب دیتا نا اور لکھا من سونا ہوئے لوریو لے کے لا جو آقدہ نہیں ہوندہ اماں جی فرما دیا نا گل فاطمہ تری ٹھیک ہے تو بیٹی نبی دیئے تے بیوی علی دیئے میں بیٹی صدیق دیاں تے بیوی نبی دیاں قیامت دا دن ہوئے گا تیرا ہاتھ علی دے ہاتھ چوئے گا میرا ہاتھ نبی دے ہاتھ وے چوئے گا اللہ اللہ حق اللہ اور میرے بھائی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اب ایکھے نا ایک سفر دے اندر جگہ دے پیر جا رہے نے تے میرے تیرے پیر و مرشد آرام کر دینے پہ خیمے لگ جان دینے تے میرے پیغمبر بخاری دی روایت جے میرے پیغمبر نے اپنا سر ماں عائشہ دی گوچ رکھے ہے تے آقا ستے نے تے ہار گم ہو گیا اللہ ہار گم ہو گیا صحابہ لب دینے پہ
فجر دی نماز قریب قریب تو جائے گی، پانی بھی کول کوئی نہیں، تے صحابہ آندے نے ابو بکر جی پانی بھی ایتھے قریب کوئی نہیں، تے فجر دی نماز بھی جان دئی ہے، ہار بھی نہیں لبدا پیا، تے ابو بکر نو غصہ آیا ہے، تے ابو بکر خیمے چ جاندے نے، جگاں دے پیر نے میری ماں عائشہ دی گوچ سر رکھیا ہے، تے آقا ستے نے، میں صدقے جاواں، نبی دنیا دے سفر چ جاندا ہے تے کتے گود صدیق دی ہوندی ہے، جے نبی دنیا دے سفر چ جائے گود صدیقہ دی ہوندی ہے، ایویں سمجھنا ہجرت دے دن گود صدیق دی ہے، سر مصطفیٰ دا ہے، تے جدو آقا دنیا تو جا رہے نے گود صدیقہ دی ہے، سر مصطفیٰ دا ہے۔ تے اماں جی عائشہ نو جا کے نا ابو بکر اس طرح کر کے نا انگل وکھی تے وچ مار دے نے، آندے نے ایک تے تیرا ہار آئے دن گم ہویا اتر رہندا ہے، پھر تو ہار گم کر لیا، ساڈی نماز جان دئی ہے۔ ادھروں باپ ابو بکر نے حج ماری، عرشاں تے رب نو جلال آ گیا، فرمایا جبریل ہونے جا، فرمایا اللہ کی، فرمایا جا آج تو بعد میں قانون بنا دیتا ہے، فرمایا وَإِن كُنْتُمْ مَرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدٌ مِّنكُم مِّنَ الْغَائِطِ أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ إِنَّ اللَّهَ كَانَ عَفُوًّا غَفُورًا۔ سونیا آج تو بعد کائنات دا نظام ہی بدل دیتا ہے، میری عائشہ نو حج کیوں ماری؟ اوہ ابو بکر صدیق دی حج، صدیق دی باپ ابو بکر دی حج، اما عائشہ نو بیٹی نو مارے تے رب نو عرشاں تے برداشت نہ ہوئے، رب نے قیامت تک اعلان کر دیتا ہے اگر کوئی مسافر ہے، مریض ہے، پانی نہیں ہے، زمین تے دوویں ہاتھ مار، چار کے اپنے منہ تے مار لے، اپنے دعا ہتھاں دے پھیر لے، تیرا مسح ہو گیا ہے اور تیرا تیمم ہو گیا ہے، اور اس تو بعد تو نماز ادا کر لے، میں تیری نماز قبول کر لانگا۔ اوہ تیمم بھی نبی دے امتیوں ملے آتے بھی کرامت میری ماں عائشہ دی۔ ایک صحابی آدھے نے عائشہ، ماں عائشہ جدو تیرے تے پریشانی ہوندی ہے امت واسطے آسانی پیدا ہو جاندی ہے، تیمم دا سبب میری ماں عائشہ بنی ہے۔ کائنات دے اندر کوئی لحاظ ہے صحیح، وہ بولو ہونی ہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن نا اللہ دے رسول بڑے خوش مزاجی موڈ چ نے، بندہ والے ویلے ہوندا نا بہت اچھے موڈ چ، آقا دا تے ہر ٹائم ہی اچھا موڈ ہوندا سی، تے اماں جی عائشہ نے دیکھیا تے اماں جی عائشہ فرماندیاں نے محبوب جی آج میرے واسطے دعا دے کر دیو، تے آقا فرماندے نے اللہم اغفر لے عائشہ، ہائے ہائے ما تقدم من ذنبہا وما تأخر وما اسرت وما آلنت، اللہ میری عائشہ دے پہلے پچھلے سارے گناہ معاف کر دے۔ جدوں نبی نے دعا کی تھی تے اماں جی عائشہ نے نا خوش ہو کے اپنا سر نبی دی گوچ سر دیتا، تے نال آقا فرماندے نے عائشہ اگلی گل بھی تے سننا ہونا، اے جیڑی دعا تیرے کہل تے میں تیرے واسطے کی دی ہے، اے دعا ہر نماز میں اپنی امت واسطے بھی کرنا ہوا۔ امتیو تھوانو دے نبی دا فکر ہی کو نہیں، بول دے نہیں، سویرے پہلا کام مہداری منان دا کرنا ہوں دا، پھر سارا دن ننگ گیا تے ہمیں کتے عذاب ہی نہ نازل ہو جائے، بولتے نہیں۔ اللہ اکبر، تیری میری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، آئیے ذرا غور کیجئے، ایک اور حدیث سن لو تاکہ رہ نہ جایا جے۔ ایک دن پوچھتے نے اللہ اکبر کبیرہ، صحابی پوچھتے نے محبوب جی ساری دنیا دے وچوں حضرت عمر بن عاص دے نے سونیا محبوبہ فَقُلْتُ أَيُّهَا النَّاسِ أَحَبُّ إِلَيْكَ، سب تو زیادہ پیار تھانو جہان چ کدے نال ہے؟
آقا فرماندے نے عائشہ دے نال سونیا محبوبہ دوجے نمبر تے فَقُلْتُ مِنَ الرِّجَالِ بندیاں جو کدے نا سب تو زیادہ پیارے فرمایا عورتاں دے وچوں عائشہ دے نال تے بندیاں چوں عائشہ دے باپ ابو بکر صدیق دے نال اللہ اللہ حق اللہ آئیے ذرا غور کیجئے میرے پیغمبر علیہ السلام ایک دن جا رہے نے سفر دے اندر میرے پیغمبر جا رہے نے تے اماں جی عائشہ صدیقہ نال نے تے کائنات دے لوگو ذرا غور کر لو ابو بکر صدیق دیتی زوجہ پاک نبی رب واوا شان دیتی ابو بکر صدیق دیتی بی بی فاطمہ زوجہ علی دی اما عائشہ پاک نبی دی ماں بیٹی بیٹی رب شان واوا دیتی ابو بکر صدیق دیتی زوجہ پاک نبی او پیکر علم و حیا دی نالے ملکہ ملک وفا دی او پیکر علم و حیا دی نالے ملکہ ملک وفا دی تائیوئی دلہن نبی دی بنی رب واوا شان دیتی جدی عظمت سورہ نور دل آکھن تے مجبور ویری ماما دا نسلی سورے او دے نسب وچ رولا ضرور ایک گل میں لکھ چھوڑی رب واوا شان دیتی او ماما دی کر تزیم ہو سی راضی مولا کریم اے پسروری دی عرضی واوا شان دیتی اللہ اکبر تیری میری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ غزوہ بنو مستلق ہوندہ ہے آقا علیہ السلام جدو سفر تے جاندے بیویاں دے درمیان پورا پاندے پورا پایا ہے تے نام میری ماں عائشہ دا نکل آیا غزوہ بنو مستلق فتح ہوندہ ہے ذرا غور کرو جدو غزوہ بنو مستلق فتح ہویا تے آقا واپسی ہوئے تے ایک صحابی حضرت صفوان بن معطل سلمی رضی اللہ تعالیٰ عنہ کیا تو پیچھے ہونا ہے قافلے تو قافلے دی کوئی چیز ڈگ پہ تو اٹھا لے قافلہ چلتا ایک جگہ تے پڑاؤ ڈالے ہے تے اماں جی عائشہ صدیقہ دا حولہ جیا جسم ہے حودت چو نکل دیاں نے تے قضائے حاجت واسطے پران تھوڑیاں دور جان دیاں نے تے اینا دے گلے چیک ہارے جیڑا اسماء بنت ابی بکر اینا دی پہن دا سی سفر تے نکلن واسطے اونا کو لے کے گئیاں تے جدو جاندیاں نے قضائے حاجت واسطے تے او ہار کتے ڈگ پہندہ ہے تو لبدیاں لیٹ ہو جاندی ہے تے ادھروں آسمان تو آواز ہوں دی ہے الرحیل الرحیل کوچ کر جاؤ آسمان تو اللہ نے حکم دے دیتا ہے وہ جڑا حودت سی نا جدہ چھ ماں عائشہ بیٹھیاں سا صحابہ نے اومیں چوکے تے انہوں اٹھتے رکھ دیتا ہے تے ہولی جی یہ جو عمر سی تے وزن بھی اینا نہیں سی تے نبی نو کوئی نہیں پتا کہ عائشہ تو حوجت خالی ہے اگر نبی نو علم غیب ہے پھر نبی معاذ اللہ عائشہ نو جان کے چھڑ کے آئے بولو بھی ان کی ہویا جی میرے پیغمبر نو نہیں پتا قافلہ چلدا ٹر پہ ہے تے ماں عائشہ اس جگہ تے آئیاں نا تے قافلہ جا چکے ہے تے کالی جی چادر میری امی تے وے ہم عائشہ چادر لے کے نا اتے لیٹ گئی تے حضرت صفوان بن معطل سلمی پیچھوں دے نے تے پردے دیاں ایتاں جے نازل نہیں ہوئیاں
تے صفوان نے ماں جی عائشہ نو ویکھیا سی تے کالا کپڑا لیا تے لمیاں پیاں نے تے انہیں بلایا نہیں، سلام نہیں لئی، آندے نے پردے نے انا للہ و انا الیہ راجعون۔ تے ماں جی عائشہ اٹھ کے بہ جاندیاں نے، اپنا اونٹ بٹھاندا ہے تے ماں جی عائشہ نوں تے بٹھاندا ہے تے لے کے ٹر پیندا ہے تے چلدیاں اس قافلے نال مل جاندا ہے تے اس قافلے دے اندر عبداللہ بن ابی منافق بے ایمان وی ہے تے جدوں آن کے ملیا تے عبداللہ بن ابی نے ویکھیا عائشہ تے اپنے حوض وچ نہیں، اے تے صفوان بن معطل سلمی دے اونٹ تے بیٹھ کے آن ڈئی ہے، اے طوفان نے بدتمیزی برپا کر دیندا ہے، مدینے دے اندر نیر مچا دیندا ہے، معاذ اللہ عائشہ جیڑی ہے اے تے صفوان دے نال بری ہے، الیاذ باللہ معاذ اللہ، اے ٹبر اج دا نہیں، اے ادوں دا ہی ٹبر چلے آ رہا ہے جڑا نبی دی بیوی ماں عائشہ دے کھتے پیا آ ویکھدا ایک بندہ آن کے آندا ماں جی فلانا بندہ تھانوں ماں نہیں مندا تے اماں جی عائشہ فرماندیاں نے او ٹھیک ہے میں مومناں دی ماں واں میں کافراں دی ماں نہیں۔ او گل دی سمجھ آئی جے؟ جیڑا مومن ہے او دی ماں عائشہ، جدی ماں عائشہ نہیں وہ مومن نہیں۔ وازواجہ امہاتہ، جیڑا مومن ہے او دی ماں کون ہے؟ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، میری تیری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ آ نظرہ غور کر، توجہ فرما، ایک دن آقا بیٹھے نے عائشہ جدو تو خوش نہیں ہے نا ادو بھی منو پتہ لگ جاندہ ہے تے جدو ناراض نہیں ہے ادو بھی پتہ لگ جاندہ ہے۔ محبوب جی ہو کیوے جدو تو میرے تے خوش نہیں ادو آنی ہے رب محمد دی قسمیں تے جدو ناراض نہیں ادو آنی ہے رب ابراہیم دی قسمیں۔ اور سنیا جے ایک دن نا قبیلہ بنو سواد دا بندہ آیا تے آن کے آندہ ماں جی نبی دا کو واقعہ سناؤ تے اماں جی عائشہ فرمانے بھائیا حفصہ دا دل کردہ سی نبی میرے گھروں ناشتہ، سلمہ دا دل کردہ سی نبی ناشتہ میرے گھروں کرن تے میرا دل کردہ سی میرے گھروں کرن تے میں کہا آج سلمہ ناشتہ دے بنا کے بھیجے، نبی واسطے ناشتہ بڑا ٹائٹ بنا دیا سن ماں جی سلمہ، نبی کسے بیوی دے گھر نہیں ناشتہ سویرے ماں جی سلمہ نے بھیجنا، آج آئے تے صحیح سلمہ نے ناشتہ پیالے جکا لیا تے لونڈی نے بھریا پیالہ تے ماں جی عائشہ نے پوہاں کے ماریا تے آقا علیہ السلام کھلو کے اسی جان دے نے آندے نے آج تھوڑی ماں غیرت چاہ گئی ہے، اللہ غیرت پیالہ ٹوٹ گیا تے ناشتہ کون ساڑھے ورگا ہوں دا پھاٹ ڈنڈا لیں گا بول دے نہیں تُسی تے کپڑے نہ توئے بی بی دے پھر انہوں مار کٹ دے ہو تے مرچاں ود پہ جان پھر گالاں جے نون ود پہ جے پھر گالاں کئیاں بندیاں دی عادت ہے جب تک بڑی نو کو دو چار گالاں نہ کڈ لین انہاں دی روٹی نہیں ہضم ہوندی تے آقا فرماندے نے خیرکم لأہلہی تواڈے وچوں بہتر ہوئے جڑا اپنی بیوی واسطے بہتر ہے اپنے بچیاں واسطے بہتر ہے تے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے میں پیالے دے ٹکرے کٹھے کر رہی ہیں تے میں کہا عائشہ اج تیری خیر نہیں تے آندیاں نے میں اسرا سار اٹھا کے ویکھیا او پیالے دے ٹٹن دا پتہ تے ناشتے دے رڑن دا پتہ نبی دے چہرے دی سلوٹ تو نہیں لگیا آقا دی مسکراہٹ تو لگیا ہے اللہ اماں جی عائشہ صدیقہ ایتھے بھی طوفان بدتمیزی برپا ہو گیا ہے مدینے سے گل پھیل جاندی ہے نبی دے بڑے بڑے بھولے صحابی وچ آ گئے حضرت مستہ نبی دے صحابی بدری نے یہ بھی منافقانہ مل گئے حضرت حسان جیسے مل گئے اللہ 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 تے ایک دن نا مستہ باہر قضائے حاجت واسطے جاندیاں نے تے ماں جی عائشہ نال نے انہاں نو ٹھڈا لگدا ہے اے زمین تے ڈگ دیاں نے تے آندیاں نے تا ایسا مستہ تو تباہ و برباد ہو جائیں اماں جی عائشہ فرماندیاں نے ماں جی ایک ہی کر دیاں ہو پئیاں مستہ تے بدری صحابی ہے تہاڈا پتر ہے تسی بد دعا کر دیاں ہو عائشہ تینوں نہیں پتا مدینے چ کیڑا نیر چل گیا ہے مدینے دے اندر کیڑی گل پھیل گئی ہے فرمایا نہیں ماں جی منوں نہیں پتا فرمایا مستہ بھی منافقانہ مل گیا ہے
تے تیرے بارے چ طوفان بدتمیزی مدینے چ قائم ہے۔ اما جی عائشہ فرماندیاں نے مینوں قضاء حاجت بھی بھول جاندی ہے تے میں گھر آونی ہاں تے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے وال ویندے نے تے میں ماں جی میں فرمانی ہاں محبوب جی اس طرح کر کے مدینے طوفان برپا ہویا تے آقا علیہ السلام چپ نے تے نبی علیہ السلام تے ماں جی عائشہ فرماندیاں نے نہ نبی دی او دلداری رہی نہ نبی دی او حبداری رہی نہ نبی دا او پیار رہا نہ پیغمبر دی او محبت رہی نہ نبی دی او محبت رہی تے میں کہنی ہاں محبوب جی میں اپنے باپ ابو بکر دے گھر چلی جاواں تے جگہ دے پیر فرماندے نے عائشہ ٹر جا اگے میں نہ لینا تے جگہ دے پیر نے فرمانا عائشہ نہیں مینوں چھڈ کے نہ جایا کر تے اج اللہ دے رسول آندے نے چلی جا تے اماں جی فرماندیاں نے میں رو رو کے منجی دے وان نوان بن جانی ہاں تے میں اپنے باپ ابو بکر دے گھر جانی ہاں تے میری ماں جیڑی ہے اس طرح ویڑے چ بیٹھیاں نے تے میرے ابو چھت دے اوتے بیٹھ کے قرآن پہ پڑھ دے نے تے میں ماں ام رومان نو کہنی ہاں اے جڑی گل مدینے دے اندر تمی ہے مدینے طوفان برپا ہویا ہے اس گل دا امی میرے ابو نو بھی پتہ ہے تے ماں دی پتر کیویں نہیں پتا ہو سکدا تے اماں جی عائشہ چیخا مار مار کے روਣ لگ پیندیاں نے تے ابو بکر تھلے دھیان کر کے آندے نے ام رومان کون اے عائشہ رو رہی ہے تے ابو بکر آندے نے ام رومان پتہ نہیں ہے مدینے دے منافقاں نو کی ہو گیا ہے جیڑا کم میں کدی جہلیت نہیں سی کیتا اس کم دا الزام اسلام لے ہون تو بعد لا رہے ہیں اور پتہ جے لاہوریو جس بندے دی بیٹی دی عصمت تے داغ لگ جائے وہ ماپے کسے محفل چ بہن جوگے نہیں رہندے وہ ویر کسے نہ گل کرن جوگے نہیں رہندے جدی بیٹی دی عصمت تے جا داغ لگ جائے وہ ماپے گلیاں دے ککھ بن جاتے نے تے مدینے چ صحابہ پج بہ کے آندے نے نبی دی شریعت دا کی بنے گا نبی دے دین دا کی بنے گا نبی دی محبت دا کی بنے گا نبی علیہ السلام دے پیار دا کی بنے گا سارے ایک دوسرے نہ گلاں کر دے نے تے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے ماں میرے بارے چ تو ہی گواہی دے دے ماں دی پتر ماواں دی گواہی کون مندا ہے ابو بکر نو کہا ابو جی میرے بارے تسی گواہی دے دیو میں بالکل اس بات کو بری ذمہ ہاں فرمایا ابو بکر آندے نے پتر باپ دی گواہی کون مندا ہے تے ادھروں جگاں دے پیر مسجد نبوی چ آ جاندے نے تے صحابہ نو پوچھ دے نے او دسو میری عائشہ دے بارے تہاڈا کی خیال ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے سونیاں بیویاں تے ہور بھی بڑیاں نے جے لونڈی نو پوچھے ہے عائشہ دے بارے تیرا کی خیال ہے تو تے 24 گھنٹے عائشہ دے کول رہی نہیں ہے آندی ہے محبوب جی عائشہ چ کوئی بات ہے آٹا گن کے رکھ دیندی ہے تے بکری آوندی ہے کھا جاندی ہے ہور تے کوئی گل میں عائشہ چ نہیں ویکھی تے ساریاں نو پوچھ پچھا کے تے این تے واری آئی میرے عمر دی او عمر تو دس میری عائشہ دے بارے تیرا کی خیال ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا تہاڈا نکاح عائشہ نال کنے کیتا سی عمر او تے اللہ نے کیتا ہے سونیا کدی نہیں ہو سکدا تسی پاک ہوو تے بیوی ناپاک ہوئے ایک گل تے سونیا جس رب نے تہاڈے بدن تے آج تک گندی مکھی نہیں بہن دیتی وہ تھوڑے بستر تے گندی عورت کیویں آن دے گا سبحانک ھذا بہتان عظیم یہ ساریاں گلاں کر کے نبی علیہ السلام پھر ابو بکر دے گھر تشریف لے اوندے نے تے آقا فرماندے نے عائشہ گناہ کاری بیٹھی ہے
توبی اللہ، رب کو لو توبہ کر لے. عائشہ جے گناہ کاری بیٹھی ہیں، فرمایا اللہ دے کولو بخشش منگ لے، استغفار کر لے. اما جی عائشہ فرما دیا نے جدو جگہ دے پیر نے یہ الفاظ کہے تے میرے سارے بندن ٹوٹ جاندے نے. میں کیا محبوبہ تھانوں ہی میرے بارے چیویں دا خیال ہے تے میں اور کچھ نہیں کہہ سکتی جڑا یوسف دے باپ یعقوب نے کہا سی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. اما جی عائشہ فرما دیا نے میں سجدے چ پے کے نہ رونی ہاں، اس طرح لگدا سی میری اج روح میرے جسم چوں نکل جائے گی. ادھروں جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام میرے کو چار پائی تے بیٹھے نے تے منجی جیڑی چڑ چڑ کرن لگ پئی دی ہے تے پیغمبر دی پیشانی تے پسینہ آ جاندا ہے. میں اٹھ کے چار پائی تو پرا ہو جانی ہاں، آسمان تو وہی نازل ہو جاندی ہے تے قرآن کو سن لو تے اپنے کلیجے ٹھار لو. اللہ فرماندے نے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما کانوا یعملون یومئذ یوفیہم اللہ دینہم الحق ویعلمون ان اللہ هو الحق المبین. الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات. گندے مرد گندیاں عورتاں واسطے نے، برے مرد بریاں عورتاں واسطے نے، زانی مرد زانیاں بیبیاں واسطے نے. اللہ اللہ ٹبی دا بال ٹبی دے مرداں واسطے وے. اور سن ٹبی دے ٹھیکیدارا سنو ماں عائشہ دے بارے چ بکواس کرنے والیا. الخبیثون للخبیثات والخبیثون للخبیثات الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات. اگے والطیبات للطیبین والطیبون للطیبات. پاک بیبیاں پاک بندیاں واسطے نے، پاک بندے پاک بیبیاں واسطے نے. اولئک مبرؤون مما یقولون. او مدینے دے منافقو جو تسی اپنی زباناں جو بکواس کر دے ہو، میری عائشہ تھوڑی اس بکواس تو پاک ہے. لہم مغفرۃ ورزق کریم. اللہ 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 سانو سارے انو ماں عائشہ نا پیار کرن دی توفیق دے. آقا دنیا تو جا رہے نے کہ گود پھر بھی عائشہ دی. اماں جی فرما دیا نے اللہ نے منو کنا انعام دیتا ہے جدن آقا دنیا تو گئے. گود بھی میری، گھر بھی میرا تے چولی بھی میری تے گھر بھی میرا تے واری بھی میری. ان اللہ جمع بین ریکی و ریکہ ہی. اللہ نے میرے لب تے نبی دے لب نو کٹھیاں کر دیا. آقا نے ٹیک لائی ہے میرے سینے نا
تے سامنے میرے بھائی عبد الرحمان داخل ہوئے، انہاں دے ہاتھ مسواک ہے، میں سمجھ گئی فقل تو آخذہ، اللہ رسول مسواک پکڑ کے دیاں دیتی، آپ گئی کمزوری لگ، آقا فرمانے نے عائشہ مسواک نرم کر کے دے، میں چنگی طرح نرم کی تھی، نبی نے اوویں ہی منہ چ پا لئی، اوویں توتی نہیں دسیا کہ یہ امتیو بیویاں دا جھوٹا کھایا بھی کرو تے کھوایا بھی کرو۔ اماں جی عائشہ فرماندیاں نے عقیدہ نوٹ کر، رمضان غیر رمضان کے اندر نبی نے 11 رکعتاں پڑھیاں نے، اے وضو کر کے منبر تے چڑھ کے قرآن پڑھ کے کہہ رہے۔ ایک مولوی آندا ہے تو قرآن پڑھ کے جھوٹ بولیا ہے، میں کہا تو قرآن چک کے سچ بول دے، جرت کرنا ذرا بول دے نہیں۔ میں دے کیا پوری دنیا دا کوئی مولوی میرے پیغمبر دے کولوں 20 تراویاں ثابت کرے، میں انہوں ایک پلڑے چ بٹھا کے تول کے نوٹ نہ دیاں دے وزن تے، میں پوری زندگی مسلک اہل حدیث سے اسٹیج چڑھیاں ہوں۔ پھر ماں عائشہ دا عقیدہ کدے کولے؟ نبی دی خلوت دی بھی ساتھن ہے، اللہ نے منع کیتا ہے کوئی مرد اپنی بیوی دی تنہائی بیان نہ کرے، تے کوئی بیوی اپنے مرد دی، یہ بڑا بڑا گناہ ہے۔ تے جدو ماں عائشہ دی واری آئی نا تے نبی دی خلوت بھی ماں عائشہ نے بیان کی تھی تے جلوت بھی بیان کی تھی۔ حضرت عبداللہ بن عمر کو ایک بندہ آیا نا، کہنے لگا ہی سری دا ٹائم تھوڑا ہے، بندے دے غسل واجب ہے کی کرے؟ وہ غسل کرے سری کرے۔ عبداللہ بن عمر اندر پہلو پاک ہوئے، پہلو غسل کرے پھر سری کرے، پاک ہوئے گا دے روزہ رکھے۔ وہ چلتا چلتا ماں عائشہ کو پہنچ گیا، اماں جی عائشہ فلاں اے مسئلہ ہے، سری دا ٹائم تھوڑا غسل واجب ہے تو کی کرے؟ اماں جی عائشہ فرماندی ہے نا استنجا کر کے وضو کر کے پہلو سری کرے بعد غسل کر کے نماز پڑھ لے۔ تو بندہ آندہ جی عبداللہ بن عمر تے آندے پہلو غسل کرے بعد سری کرے۔ اماں جی فرماندی ہے نا اللہ عبداللہ بن عمر تے رحم کرے، نبی دیاں راتاں عائشہ دے بستر تے گزر دیاں سن، عبداللہ بن عمر دے بستر تے نہیں سن گزر۔ نبی دی جلوت بھی دین ہے، نبی دی خلوت بھی دین ہے۔ اس واسطے میرے بھائی اماں عائشہ فرماندیاں نے جن نے کہا نبی نو علم غیب ہے انہیں بھی جھوٹ بولے، جن نے کہا نبی نے اللہ نو ویکھیا انہیں بھی، اور بولو انہیں بھی۔ وہ منظر کیسا ہوئے گا؟ وہ منظر کیسا ہوئے گا؟ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، اور بیوی بہ کے بندے دا پسینہ صاف کر دیئے کہ نہیں؟ پر بیوی ہوئے تو پھر اللہ اکبر۔ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، کونین دیوالی دا گھر بار بڑا سونا، کڑیاں حیرت نل کہیں دیاں سن انصار مدینے دیاں، نی عائشہ تیرے سر دا سردار بڑا سونا، نی عائشہ تیرے سر دا سردار بڑا سونا، کونین دیوالی دا کاربار بڑا سونا، عرشاں ات مولا نے دتیاں گوائیاں سن، میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا۔ وآخر دعوانا الحمد